میرے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم، امام الانبیاء، امام الانبیاء، محبوب رب العالمین، جنہاں دے ٹرنے نال رب زمین دیاں قسماں کھا چھوڑے، انہاں تبلیغ کس طرح کیتی ہے؟ انہاں تبلیغ کیتی ہے تے فیر کس طرح دے مسائل، کس طرح دیاں گلاں سنیاں؟ ٹکے ٹکے دا بندہ نہیں سی تے گل حضور تے کر چھوڑدا سی۔ انہاں تبلیغ چھوڑ دتی ہے بھئی لوگ نہیں مندے۔ میرے آقا فیر ایسا ڈٹ کے ایسی تبلیغ کیتی ہے، فیر ایسی جماعت تیار کیتی ہے صحابہ دی کہ فیر پوری دنیا تے اسلام دا جھنڈا لہرا دتا ہے۔ صحابہ تیار کر کے میرے آقا دتے ہیں۔ اور انہاں دا مقصد ایہہ سی بھئی دین قائم ہووے، نظام قائم ہووے۔ رسول میرے آقا نے تبلیغ کیتی نا، تے کافراں کے آکھیا؟ انہاں آکھیا جے توں سچا نبی، نعوذ باللہ، نعوذ باللہ، اج وی گلاں کردے نیں نا لوک دین والیاں تے۔ کافراں آکھیا جے تساں سچے نبی ہو تے تہاڈے کول خزانہ ہونا چاہیدا سی، تہاڈے کول خزانہ کوئی نہیں، تہاڈے گھر تے چلھا ہی نہیں جلدا اٹھ اٹھ دیہاڑے، تساں کھجوراں کھا کے پانی پی لیندے ہو تے کافر موجاں کر رہے نیں۔ جے تساں سچے نبی، ایہہ ہن انسان دا ذہن ہے۔ اج دا جیہڑا نیم مسلمان ہے نا، بظاہر مسلمان، اتھے نہیں گل کر رہیا، جیہڑے اسمبلیاں وچ بیٹھے نیں تے بڑے بڑے حرام کھانے والے تے سور کھانے والے تے شراباں پینے والے ساڈے اتے حکومت کر رہے نیں، اور جیہڑے اینکر ٹی ویاں تے بیٹھے نیں صبح توں لے کے شام تک دین دے خلاف بک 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 کردے نیں۔ اسلام آباد دے اندر ایسے ہوٹل نیں جتھے سور پکدے، صبح توں لے کے شام تک کھاندے نیں سور کھانے والے۔ شراباں پینے والے اتے شراب دے پرمٹ مل رہے نیں۔ ایہہ انہاں دی گل کر رہیا۔ تساں تے حضور دے سچے غلام بیٹھے ہو نا، تہاڈی جتیاں نال جیہڑی خاک لگی ہے مولوی آصف تے، اس نال وی نہیں رلنا۔ میں انہاں چوراں دی گل کر رہیا جیہڑے ساڈے اتے مسلط ہو گئے نیں۔ ایہہ وی گلاں کردے نیں نا، آہندے نیں تکو دین والے دا کے بنیا، جیل سٹ چھوڑیا، نس گئے نیں، سوٹے لگ گئے نیں جناب، پرچے ہو گئے نیں۔ اور جتنا مرضی ہو جان، مولوی وی کئی کئی وکے نیں، کئی مولوی وی اپنی نوکریاں پکیاں کر رہے نیں۔ اگلے دیہاڑے اک مولوی آہندے جی، لبیک والے بندے مرا چھوڑے نیں، لبیک والیاں بندے مرا۔ میں کہیا بندے لبیک والیاں زمیناں واسطے مرائے نیں؟ او سادیا، لبیک والے اس مقصد واسطے بندے مرائے نیں، اس مقصد واسطے شہید کرائے نیں، جس مقصد واسطے صحابہ شہید ہوئے نیں۔ کائنات دی افضل ترین جماعت صحابہ دی ہے، صحابہ گردناں پیش کیتیاں، دین واسطے کیتیاں۔ سیدنا ابوبکر صدیق افضل الخلق بعد الانبیاء، مسیلمہ کذاب دے خلاف فوج بھیجی ہے اور کئی سو کلومیٹر دور بھیجی ہے۔ اک جنگ دے اندر 1200 صحابہ شہید سیدنا صدیق اکبر نے کرائے نیں۔ اک جنگ ہووے، حضور دا اک صحابی ساری امت توں افضل ہے۔ حضور دا اک صحابی ساری امت توں افضل ہووے تے 1200 صحابہ، سیدنا صدیق اکبر افضل الخلق بعد الانبیاء، آپ نے اک جنگ دے اندر ختم نبوت واسطے شہید کرا چھوڑے نیں۔ علی شیر خدا وی موجود سن، حیدر کرار، عثمان غنی وی موجود سن، ذوالنورین، عمر فاروق وی موجود سن، جنہاں توں تک کے شیطان رستہ بدل جائے، جیہڑے زمین نوں کوڑا مارن تے پیتا ہویا تیل واپس کر دیوے، جیہڑے دریا ول خط لکھن تے سکا دریا ٹر پوے، ایسی ہستیاں موجود سن۔ میرے آقا نے فرمایا، اگر میرے بعد نبی ہوندا تے میرا عمر ہوندا، او عمر وی موجود سی۔ کسے نہیں آکھیا، سوہنے اوئے کے کر چھوڑے۔ 1200 صحابہ حضور دی ساری، اس جنگ توں پہلے حضور دی حیات طیبہ دے اندر جتنیاں جنگاں ہوئیاں، جتنے معرکے ہوئے نیں، 260 صحابہ شہید ہوئے۔ کتنے؟ 260 صحابہ۔ ساریاں جنگاں وچ اک ختم نبوت دی جنگ مسیلمہ کذاب دے خلاف لڑی۔ تے حضرت سیدنا صدیق اکبر نے اتنی وڈی فوج بھیجی، 36,000 کافر مار کے سٹ چھوڑے۔ کتنے؟ 36,000 کافر اک جنگ وچ حضور دے صحابہ نے مار چھوڑے نیں۔ اور کتنے حضور دے صحابہ شہید ہوئے نیں؟ 1200 صحابہ شہید ہو گئے نیں، جنہاں 700 حافظ قرآن سن۔ اور حافظ وی اج والا نہیں سی جیہڑا اج دا مدرسے چوں نکلدا ہے، کناں چ مندراں تے منہ چ پان۔ او صحابہ سن، خدا دی قسم، افضل ترین جماعت صحابہ دی سی۔ 1200 صحابہ حضور دی ختم نبوت تے قربان ہوئے نیں۔ کسے صحابی نہیں آکھیا کے کیتا ہے، اتنے بندے مرا چھوڑے نیں۔ اج دا منافق ملا، سکھ دی شکل والا، او میں کل سنیا سا، کہندا جی لبیک والیاں بندے۔ میں کہیا سی لبیک والیاں مرلیاں واسطے نہیں مرائے، نہ بینکاں دے اکاؤنٹ واسطے مرائے نیں، نہ اپنی ذات واسطے مرائے نیں۔ ایہہ اس مقصد واسطے شہید ہوئے نیں جس مقصد واسطے صحابہ شہید ہوندے رہے نیں۔ اس عظیم مقصد واسطے شہید ہوئے نیں، جیہدے واسطے اہل بیت شہید ہوئے نیں۔ ایہہ اس عظیم مقصد واسطے انہاں شہادت دتی ہے، جس عظیم مقصد واسطے امام حسین شہید ہوئے۔